پا دو۔ سارے اپنے گھر، شام دا ہو گیا جی ٹائم، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بنا لواں جلدی جلدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ اور میں بنا رہی جی ناشتہ، چائے ماشاءاللہ ہو گئی جی تیار۔ یہ دیکھیں، چائے بنا لی ہے اور ہن میں بنا رہی ہوں جی روٹی جلدی جلدی۔ توا بہت زیادہ گرم ہو گیا ہے۔ اور اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ اللہ تعالیٰ سب تے اپنی رحمت بنائی رکھے۔ اور جو جو وی چینل تے میرے بھین بھائی نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ تے جو جو گھر دا کم ہوئے گا، روٹین ہوئے گی، سب بھین بھائیاں نال شیئر کراں گے۔ ماشاءاللہ جی، اک روٹی بن گئی ہے۔ اور یہ دیکھیں، یہ صبح دا ناشتہ۔ اور آ جاؤ پیارے بھین بھائیو، جس جس نے ناشتہ کرنا ہے۔ ماشاءاللہ ساری میں صاف صفائی کر لی ہے اور برتن وی دھو لئے نیں۔ یہ دیکھیں جی، اساں اج فرش وی دھوتا ہے ماشاءاللہ۔ کبوتر۔ ہاں جی، کبوتر بیٹھے نیں، اپنا دانا شانا کھا رہے آ جی، کھانا کھا رہے نیں۔ اور بچے وی آ گئے نیں سکولوں، اور تسی وی کھانا کھا لو، روٹی بنا لئی ہے میں۔ ہاں جی۔ اور کپڑے وی استری کر لئے نیں۔ اور جی اسی جا رہے آں جی اج سیل کرن، اور کتھے جا رہے آں فیر دساں گے جی بھین بھائیاں نوں۔ اور اقرا، تسی نا کپڑا چینج کر لو۔ ہاں جی۔ ہاں جی، ٹھیک ہے۔ تیار ہو گئی اور میں وی ہو گئی جی تیار۔ اسی جا رہے جی اج قلعے تے سیل کرن۔ اور جی ساڈی آنٹی اے، اوہناں دی بیٹی دی اوہناں نے وی منتاں منی ہوئی سی اور اوہناں دی پوری ہو گئی۔ اوہناں نے اپنی بچی دی وی دال روٹی چڑھانی سی اوتھے اور وی ونڈنی سی اوہناں نے، کہندے خیرات کرنی اوتھے جا کے قلعے تے دربار تے۔ اور سانوں پیغام آیا سی وی تسی وی آنا ہے جی، اور اسی جا رہے آں جی اودھر، اودھروں فیر اسی جاواں گے جی اوہناں دے نال قلعے تے، ٹھیک ہے جی۔ ہاں جی۔ اور جی اقرا وی خوش ہے جی، قلعے تے جاواں گے، سیر کراں گے، گھماں پھراں گے۔ چلو فیر چلیے، ٹائم ہو گیا ہے۔ باہر ہو تسی، ہن رکشے چ بیٹھے رہنا۔ آ جاؤ، آ جاؤ۔ آ کھڑا جی ندیم اور منیب، اقرا اور ادھر دوسری فیملی جیہڑی آنٹی ہوناں دی آئے نیں۔ پتہ نہیں ہن اگے ادھر بہنا وا دربار تے یا ایتھے بہنا، ایہہ نہیں پتہ۔ سیون اپ اے، لیمن اے۔ چل تسی ایتھے پی لو، مینوں تے پیاؤ، گرمی بہت ہے۔ چوڑیاں، باجی چھاپے والے چوڑیاں لے کے بیٹھے نیں۔ ساڈے نال کیوں چمبڑدے؟ ماشاءاللہ جی۔ چوڑیاں پوا دو۔ ہیں؟ نہیں پوانیاں؟ چلو جی، تہاڈی مرضی، تے ویکھ کے گزارا کر لیندے۔ ہن کراں گے کھانا شروع، مطلب کہ لنگر۔ اوہناں دی چٹائی نہیں سی ہے، فیر آنٹی کہندی وی چٹائی تہاڈی ہے، تسی لے لینا۔ چلو میں کہیا تسی لے لو، کوئی مسئلہ نہیں، سارے جنے بیٹھ جان گے نا مہمان۔ ہاں جی، تسی وچ ماشاءاللہ پورے آ رہے جی۔ ثبوت ثابت آ گئے۔ سلام دعا ہو گئی کہ نہیں؟ نہیں، سلام دعا کرو۔ چلو جی، السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہو، خوش رہو، آباد رہو، ہنستے رہو، مسکراتے رہو۔ ایہہ کی کر رہے منیب؟ پانی پینے جا رہے۔ چلو جاؤ پی کے آؤ۔ ماشاءاللہ جی، دال۔ دال اور روٹی، ماشاءاللہ جی، لنگر آ گیا ہے جی۔ آ گئے پیارے پیارے جی، جس نے کھانا ہے۔ لنگر۔ ہاں جی، لنگر۔ بچے وی رون ڈئے۔ آ جا بیٹی، جس نے جانا ہے۔ ٹرک تے بیٹھ۔ لانا آ گیا مینوں ٹرک۔ دیکھ لو۔ پرے پرے ہو جاؤ۔ ایہہ ہے جی چڑیا گھر، اور اسی دیکھن آئے آں جی چڑیا گھر آ۔ اوہ آ دیکھ، توں آ دیکھ۔ ایہہ کیہڑا جانور ہے؟ ماما جی، وہ دیکھو۔ ماما جی، اتنا بڑا ہاں؟ ایک اور شاید۔ یہ۔ تھلے وی ہے جی بندے۔ ایک اور سنگاری۔ سارے اپنے گھر، شام دا ہو گیا جی ٹائم، ماشاءاللہ ہنیرا ہو گیا ہے اور اسی جا رہے جی اپنے گھر۔ تو جی اسی آ گئے سی ہن گھر اور میں کرن لگی جی چارپائیاں ڈاہ لئیاں، بسترے کرن لگی سی اور آنٹی نال گئے سی دربار تے، اوہناں دے نال ہی گئے اور اوہناں دے نال ہی اسی آ گئے واپس۔ اور کافی بچیاں نے وی موج مستی کیتی اوتھے، سیر کیتی، اپنا چڑیا گھر وغیرہ دیکھیا اوتھے۔ تو جی آندے آندے اسی کافی ہو گئے جی لیٹ اور ہن میں بنانی سی چاہ، لیکن ایہہ بھئی گیس نہیں ہے، چاہ نہیں بنا سکی اور صبح ہی بناواں گے، اللہ خیر کرے۔ اور کپڑے چینج کر لئے سی اور میں کہیا بسترے کردی ہاں۔ تو جی اسی کردے اپنی ویڈیو the and, فیر ملاں گے بھین بھائی اچھے ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم جھوم۔